گی ساری حشر دا میدان ہوئے گا. حضور فرمانے نفسی نفسی دا عالم ہوئے گا, کوئی کسی دا نہیں بنے گا. کی ہوئے گا؟ اے معاشر نو امت پیاری پیاسی ہوئے گی ساری. کی ہوئے گا؟ پیالے سرکار پلاور کوثر تسنیم دے, عرشاں فرشاں تے چرچے در یتیم دے. اے رب جدو ونڈا پائیاں اے محفلاں ساڈے حصے آئیاں. جیڑا بندہ چپ ہے میں دکھی جاواں گا, میں نہیں کہنا میرا سفر ویکھو, اور میں کمینہ کون ہوں نا مصطفیٰ دے ذکر اگے اپنا سفر بھی کھانا لا. جیڑے بیٹھے ہو تاڑے دے بھی افلاق دے فرشتے ناد کر دے نے. حضور دے نام تو کائنات قربان. اے عیسیٰ لے کے جیڑی جنہ خوش ہے اونی آواز نہ بولے گا. اے رب جدو ونڈا پائیاں اے محفلاں ساڈے حصے آئیاں. دسو میلاد کتے لکھی ہے؟ دسو لائٹاں لانیاں چاہی دیا نہیں لانیاں؟ میلاد تے نعرے مار نہیں. حوالیاں واسطے نو میرے وال ٹورو قبلہ میرے پیر بھائی رضوی صاحب وال ٹورو. اینا ضرور تے جواب دیا کرو نا. کوئی پیچھے میلاد کتے لکھی ہے؟ حضور بہاؤدین ذکریہ ملتانی دی چوکر دا سہارا لے کے انہوں دس پوچھے میلاد کتے لکھی ہے؟ انہوں کہا مصطفیٰ دے غلامہ دے نصیبہ میں جو لکھے آئے. جدو ونڈا پائیاں محفلاں ساڈے حصے آئیاں. لکھ واری صدقے جاواں حق دی تقسیم تے, عرشاں فرشاں تے چرچے در یتیم دے, رتبے پائے نے اچیرے اے سینے ہاتھ تر کے بے گئے, کہندے دل لٹ کے لے گئے. حضور دے حسن نو جنہ ویکھیا انہاں نو کہنا پیا چہرہ ایسا چہرہ ہے اج تک کسی دا ویکھیا نہیں. رافع تے معاذ دو سکے پرا مکے آئے, دل چ سوچیا اپنا کام بھی کر آئیے تے سنیا نبی آخر الزمان آیا انہوں بھی ملاقات کر آئیے. آندی پہلی ملاقات مصطفیٰ نہ ہو گئی. حضور کھڑے نے تے ویک کے کہنے لگے اے جی اساں سنے ہیں اتھے کو نبی آخر الزمان آیا ہے, جان دے ہو؟ حضور فرمانے نے پراؤنے تھلے تے اترو سواری تے اتر کے گل کرو. اے جی نہیں جو جان دے ہو تے پھر دسو. فرمایا میں ہی ہاں. حضور نے فرمایا میں ہی ہاں, میں ہی نبی آخر الزمان. سواری تے اترے دو میں کول بیٹھے گل بات ہوئی. رافع کہنے لگا معاذ تو ایتھے بیٹھ میں بھج کے خانہ کعبے دا طواف کراواں. اصل کام انہیں اور کرنا سی. انہاں دناں چ فال کڈن واسطے کعبے دی حدود وچ کعبے دی دیوار نہ ایک تھیلے چ تیر پئے ہوندے سا. ایک تیر 9 تیراں تے نہ لکھیا ہوندا سی, ایک تیر تے ہاں لکھیا ہوندا سی. او تیر لا کے رافع کہنے لگا مولا اے جنوں مل کے آیا جے تیرا نبی سچ ہے ہاں والا تیر نکلے. 3 وراں نے تیر لائے ہاں والا نکلیا. تیر سٹ کے کہنے لگا مولا گواہ ہو جاؤ تیرے نبی تے ایمان لے کے آیا. رافع معاذ نو کہنے لگا معاذ جیڑا چہرہ تینوں چھڈ کے گیا سا وہ تو نہیں ہے. تے معاذ کہنے لگا رافع تو جیڑا منہ لے کے گیا ہے وہ لے کے واپس نہیں آیا. تو میں یک زبان ہو کے کہنے اے سینے ہاتھ تر کے پہ گئے, کہندے دل لٹ کے لے گئے. جنہ دے دل نو پہ گئے کنڈل حمیم دے, عرشاں فرشاں تے چرچے در یتیم دے, رتبے پائے نے اچیرے مدنی کریم نے.
اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد حضور تاجدار انبیاء رہتے آج کا تاجدار حسینہ ماہ خوبہ سرور لال رخا آپ دی جاتے اقدس تدرود اندر پولی چھاور کرنے تو بعد اجدائے عظیم و شان محفل میلاد مصطفیٰ اس مسجد شریف کے اندر سجایا گیا. میرے بڑے ہی قابل صد احترام عزت مآب خطیب اہل سنت برادر طریقت ناب حضرت علامہ مولانا مظہر حسین رضوی صاحب سیدہ مجدہ و شرفہ آپ نے بندہ نچیز نو کچھ دن پہلے فون تے حکم فرمایا اور انہاں دے حکم دی تمیل کر دیا سی حاضر ہو گئے. میرا کریم خالق شب دا آنا بیٹھنا اپنی پاک بارگاہ قبول و منظور فرمائے. اور قبلہ رضوی صاحب دے والد گرامی دوست احباب رفقا جنہ جس عقیدت نہ محبت نہ میلاد سجایا ہے مالک سب نو دین و دنیا دی خیر عطا فرمائے. حضرات گرامی میں بلا تخیر اپنی گفتگو دا آغاز کرنا. کریم فرماندہ ہے قد جاءکم من اللہ نور و کتاب مبین. بالکل میری عادت نہیں بار بار کھلوانا. محفل مصطفیٰ چ بہ کے اوہی بولے گا جدی آواز اللہ تے مصطفیٰ نو سونی لگ دی. بالکل نہیں کہاں گا اتو بولو انج بولو اچھا بولو انج بولو کہ انج ہوئے گا. بالکل نہیں. اپنا اپنا مزاج ہے اپنا اپنا نصیب ہے. بولنا ہونے میں جنہوں دعا جانا چاہے حضور نے نظر عنایت عطا فرمانی ہے. کریم فرماندہ ہے تحقیق آیا اللہ دی طرف ایک نور تے روشن کتاب. اس نور تو مراد آمینہ دلال محمد مصطفیٰ حسنین کریمین دے نانا جان آپ دی ذات مبارک ہے. اپنے بیگانیاں منی ہیں حضور نے جے قرآن وچ جنہوں نور آکھے ہیں وہ حسنین دا نانا ہے. اس ڈبے دی آواز بھی برابر کرو یہ تھوڑی یہ نہ دی زیادہ مہربانی. فرمایا اس نور تو مراد آمینہ دلال ہے. تیرے تو میرے پاک امام الانبیاء تاجدار مدینہ اجے حضور میرے تے تیرے پاک نبی دی ولادت طیب و طاہر نہیں ہوئی. اللہ کریم دا دیکھو اپنے محبوب نہ پیار کیسا ہے کمال کیسا ہے. توجہ فرمانا پہلے نبیوں چنے کہ نبی نے مخاطب فرمایا عشائیہ ایک ایسا نبی بھیجن لگا آج حضور آئے ہی نہیں سرکار دی ولادت ہی نہیں ہوئی. اللہ نے پہلے نبیوں نے فرمایا عشائیہ ایک ایسا نبی بھیجن لگا انی باعث نبیا امیا آفتو بھی ازانا سمن قلوبا غلفا وعیشنا امیا ومولدہ بمکہ ومہاجرہ بطیبہ وملکہ بشام عبد المتوکل المصطفیٰ المرفوع الحبیب المتحبب المختار لا يجدي بسيئة سيئة ولكن يعفو ويصفو ويغفر رحيما بالمؤمنين يبكي للبهيمة المسكلة يبكي لليتيم في هاجر الأرملة ليس بفلس ولا غليظ ولا سخاب ولا متزين بالفاش ولا كفال بالخناء لو يمر إلى جانب سراجي لم يطيف من سكينتي على الكسب إرادة يعني الياف لم يسمع من تحت قدميه عباسه مبشر ونذيرا أسدده لكل جميل وأهب لكل خلق كريم عجل سكينة لباسه والبر سياره والصدق والوفاء تبيته والعدل سيرته والحق شريعته والهدى إمامه والإسلام ملته واسم عهد من بعد دلالة وعلم به بعد الجهالة وعرف به بعد الخمالة وأكسر به بعد الإيلة وأجمع به بعد الفرقاء. فرمایا عشائیہ ایک ایسا نبی بھیجے لگا نبی امی ہوئے گا. اللہ کریم نے پہلے نبی ہے جو کہ نبی نو وحی فرمائی. عشائیہ ایک ایسا نبی بھیجے لگا نبی امی ہوئے گا. امیوں نو کہندے نے جنہوں دنیا تے پڑھان والا کوئی نہیں ہوندا جنہوں لوکی کہندے ممبر تے بیٹھ جڑا اے جی جبریل حضور نو پڑھاندا رہیا. اے میں کہا جی حضور نو جبریل پڑھاندا رہیا تے معراج دی رات حضور دے قدم کیوں چمدا سی پیا. جبریل نے قدم چم کے دسیا مولویو اے جبریل حضور نو نہیں پڑھاندا بلکہ اللہ نے جڑی جبریل قوت پرواز عطا کی تھی ہے وہ بھی مصطفیٰ دے قدمہ دے صدقے عطا کی تھی ہے.
اللہ کریم نے فرمایا عیسیٰ کیسا نبی بھیجا لگا نبی امی ہوے گا پیدا تے مکے وچ ہوے گا ہجرت کر کے ڈیرہ طیبہ وچ لائے گا اپنے یار دے وسیلے نال میں بند دلاں نو کھول دیاں گا انیاں اکھاں نو ویکھن دی طاقت دیاں گا پیرے کناں نو سنن دی طاقت دیاں گا میرا یار پیدا تے مکے وچ ہوے گا ہجرت کر کے ڈیرہ مدینے شریف لائے گا برائی دا بدلہ برائی نہ نہیں دے گا حتیٰ کہ معاف کر دے گا اپنے نبی دے کمال سن اجے حضور دی ولادت بھی نہیں ہوئی اللہ نے پہلے نبیوں چکے نبی نے فرمایا عیسیٰ میرا یار بازاراں چ شور کرنے والا نہیں ہوے گا او برائی دا بدلہ برائی نہ دین والا نہیں ہوے گا کڑ کڑ کرنے والے سکے کانے اگر انہاں تھے میرا یار قدم رکھ کے بھی گزر جائے گا تو کانیاں دے کڑ کڑ کرن دی آواز پیدا نہیں ہوے گی او کڑ کڑ سکے کانے پنڈا چ ہوندے نا اکثر نہراں دے کنارے تے دب اگی ہوندی تے انہاں سکے کانے ہوندے انہاں نو خشک کر کے رکھیا ہوئے نا توجہ فرمانا انہاں دے اوتے ہاتھ بھی رکھیے پیر بھی رکھیے تے آواز پیدا ہوندی اللہ فرماندا عیسیٰ میرے یار دے قدم انہاں کانیاں اوتے رکھ کے بھی لنگے گا نا تے انہاں کانیاں دے کڑ کڑ کرن دی آواز پیدا نہیں ہوئے گی اللہ دسنا چاہندا ہے جس رب دی نظر وچ مصطفیٰ دے قدماں دا مقام ہے اس رب دی نظر چ حضور دے چہرے دا کی مقام و مرتبہ ہوے گا حضور دے چہرے دا کی مقام و مرتبہ کی کمال آسن اللہ فرماندا عیسیٰ اپنے نبی نے اتنا حسین بنا رہا اتنا پیارا بنا رہا جس علاقے دے لوگ جس بستی دے لوگ اپنے حسن دے مان کردے ہون گے اور جدو میرے یار دا حسن ویکھن گے انہاں دے حسن دے مان آپ ہی ٹٹ جان گے یعنی کہ اللہ دسنا چاہتا عیسیٰ اتنا حسین بنایا جیڑے علاقے دے لوگ بستی دے لوگ میرے یار دا حسن ویکھن گے نا بلکہ حضور تے خود ارشاد فرمایا اللہ نے یوسف علیہ السلام نو سبی بنایا ہے اور منو ملیح بنایا ہے بالکل آواز کھول دیو کچھ نہیں ہوندہ اللہ خیر کرے میں اتھے ہی جو کچھ ہو گیا تو میں دے دیا گا مہربانی تیاڈی میں پریشان ہے نا گلا میرا ڈسٹرب ہے مہربانی آپ دے سرتی تے پڑھنا ہوندہ ہے باقی احباب حضور دے غلام یہ بول دینے تے اللہ مہربانی فرما دیندہ ہے اللہ فرماندہ عیسیٰ بری کرو مزید آواز فرمایا عیسیٰ میرے نبی نو ایڈا سونا بنایا ہے بڑی توجہ فرمانا ذرا توجہ کرو کہ جملے دل لذت آئے گی فرمایا عیسیٰ ایڈا سونا بنایا جس علاقے دے بستی دے لوگ اپنے حسن تے مان کر دے ہون گے نا اور جدو میرے یار دے حسن نو ویکھن گے اونا دے حسن دے مان آپ ہی ٹوٹ جان گے او اللہ دے نبی دے حسن تے خوش ہو کے بولے جنہوں کریم نے دعا جانا چے کرم عطا فرمانا ہے حضور دی بارگاہ سے عبیر کی تھی یا نبی اللہ یوسف علیہ السلام نے ویکھے دے بی بیاں ہاتھ کٹ لے تسی تے یوسف دے بھی آقا ہو جیڑا حضور دے درد لنگر کھاندے ایتھو بولے نا سبحان اللہ کریم تسی تے یوسف دے بھی آقا ہو تیانو ویکھے کسی دی ایسی حالت کیوں نہیں ہوئی فرمایا اللہ نے محمد عربی دے حسن تے پردے رکھے نے اے چیچی جنہ پردہ بھی اٹھ جائے ادھر تے ہاتھ کٹے گئے سے ادھر جگر پھٹ جانا لوگا دے یعنی کہ اتنا حسن خدا نے چھپا کے رکھی ہے بلکہ حضور نے خود فرمایا اللہ نے یوسف نو سبی بنایا ہے اور مینو ملیح بنایا ہے صباحت چمک جتھے بڑی تیز ہوئے دوپہر دے سورج اپنی آب و تاب تے چمکتا ہوئے نا دن ٹک ٹکی بن کے بندہ سورج نو 10 منٹ بھی نہیں ویکھ سکتا 1 منٹ بھی نہیں ویکھ سکتا انہوں کہتے ہیں چمک بڑی تیز ہوئے اور ملاحت 14ویں دی رات ہوئے بولنا مہربانی تسا بولنے تو میں بول سکا گا ملاحت نو کہندے نے 14ویں دی رات ہوئے ساری رات چار پائی تے اور چن نو تکدا رہے تکلیف نہیں ہوندی انج کہہ لو کہ یوسف علیہ السلام نو اگر کوئی ویکھے تے نظراں ٹکا نہیں سکدا فرمایا جی آمینہ تے پتر محمد عربی نو ویکھے تے چھڈ کے گھر جا ہی نہیں سکدا اپنے آقا حضور امام الانبیاء تاجدار مدینہ اپنے آقا دے میلاد دی گل حضور دی نورانیت دی گل کرنے لگا وا او کمال وصف پڑھ کے سنائے جڑے حضور دی ولادت بھی نہیں ہوئی اللہ نے پہلے نبیوں جو نبی نو فرمایا عیسیٰ اپنے نبی دے کمال دسن لگا اپنے نبی دے وصف دسن لگا اپنے نبی دی نورانیت سن میلاد منانا لیو میرے نبی دی نورانیت کی ہے صحابی عرض کی تھی یا نبی اللہ جدو آدم علیہ السلام جنت وچ سا تسی ادو کتھے سو جدو آدم علیہ السلام جنت وچ سا تسی ادو کتھے سو حضور نے فرمایا
تو اے پوچھی ہے جدو آدم جنت وچ سا کتھے سا اس تو اگلی گل نہ دسا نہیں نہیں یہ پنڈ جے خانے وال دی سرزمین تے میری پہلی حاضری نہیں کہ میں بندیاں دے مزاج تو واقف نہیں اتھی رہن دینا میں بندیاں دے مزاج تو واقف ہاں مینوں پتہ ہے حضور داتا علی جویری حضور بہادر ذکریہ ملتانی حضور شاہ رکن عالم دے غلام کیویں بول دے نے حضور فرماندے نے تو پوچھیا جنت وچ جدو آدم علیہ السلام جنت وچ سا اودوں میں کتھے سا فرمایا تینوں اس تو پرانی گل نہ دساں حضور کیڑی فرمایا جے آدم مٹی تے پانی دے سفر طے کردا سی پیا اودوں انہاں دی پشت وچ دا جبریل نبیوں دی امام دی بارگاہ فرمایا جبریل تیری عمر کنی ہے حضور جاندا نہیں لیکن ایک گل یاد ہے حجاب اکبر چ نا ایک ستارہ چمکدا سی ایک سال بعد ایک صدی بعد نہیں 70,000 سال تو بعد چمکدا سی میں جبریل نے 72,000 مرتبہ ویکھے ہے مسجد نبوی دا صحن حسنین کریمین دے نانا جان فرماندے نے جبریل 72,000 مرتبہ ویکھے جی یا نبی اللہ فرمایا دکھلاؤں اگر وہ تارا تو جان سکو گے دیکھو اگر دوبارہ تو پہچان سکو گے یہ کہہ کر مصطفیٰ نے امامہ جو ہٹایا تو پیشانی نبی میں وہ تارا نظر آیا یعنی آج دی گل نہیں کل دی گل نہیں پرسوں دی 100 سال پرانی گل نہیں حضور امام الانبیاء دی بارگاہ حضرت جابر حاضر ہوئے نہیں یا نبی اللہ یا حبیب اللہ فدا کبھی امی یا نبی اللہ حضور میرے ماں باپ تیرے قدموں تو قربان یا نبی اللہ حضور میں ایک سوال کرنا چاہنا ہوں فرمایا پوچھو حضور سب تو پہلا اللہ نے کیڑی چیز نو پیدا فرمایا حضور دی بارگاہ جابر نے سوال کیتا تے جواب وچ میرے نبی نے اپنی نورانیت ارشاد فرمائی ہے مصنف عبد الرزاق والا لکھ دے حضور فرماتے ہیں جابر ان جابر رضی اللہ تعالی عنہ قال سألت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اول شيء خلق اللہ تعالی فقال هو نور نبیک یا جابر خلق اللہ ثم خلق في كل خير وخلق بعد كل شيء وإن خلق قامه قدامه من مقام القرب 12 سنة ثم جعله 4 أقسام فخلق العرش والكرسي من قسم وحملة العرش وخازنة الكرسي من قسم وقام القسم الرابع في مقام الحب 12 سنة ثم جعله 4 أجزاء فخلق الملائكة من جزء والشمس من جزء والقمر من جزء والكواكب من جزء وقام الجزء الرابع في مقام الرجاء 12 سنة ثم جعله 4 أجزاء فخلق الأكل من جزء والعلم من جزء والحكمة والعصمة والتوفيق من جزء وقام الجزء الرابع في مقام الحياء 12 سنة ثم نظر الله عز وجل إليه فترشى نور إركا فكتر منه 120,000 4 آلاف كترة من نور فخلق الله من كل كترة روح النبي روح رسول ثم تنفست أرواح الأنبياء والشهداء والسعداء والمتين إلى يوم القيامة فالعرش والكرسي من نور والكروبيون من نور والروحانيون من نور والجنة ما فيها من النعم من نور حضور امام الانبیاء علیہ السلام اپنے آقا دی نورانیت دی گل کیتی ہے تے حضور دے سونے منہ چ نکلی ہے حضور دے منہ چ نکلے بول سن کے جنوں ٹھنڈ پئی ہے ذرا ایک مرتبہ بولے نا سبحان اللہ عاشق دے کے نے کملی والیاں سائیاں تیرے مٹھڑے لے بول کملی جنوں بول مٹھے لگ دے نے جڑا چاہندا ہے اج رات جا کے سوواں ہم مدینے دے تاجدار دا دیدار بھی نصیب ہو جائے بول سننے بھی نصیب ہو جائے اس آواز نہ پڑے گا کملی والیاں سائیاں تیرے مینوں کسی امتحان چ نہ پاؤ میں اگے بڑا اوکھا بولن ڈیا مہربانی تہاڈی تے حضور دی محبت چ تساں بولنا ہے او نہ سویرے سارا ملبہ میرے پیر بھائی دی سٹ دتا جائے جو انہاں دا گلا نہیں سی ساؤنڈ ٹھیک تے قصور ساؤنڈ والے دا بالکل کسے دا کوئی قصور نہیں تساں پڑھنا ہے تے میں پڑھنا ہے کملی والیا سائیاں تیرے مٹھڑے لے بول اور جنوں بول مٹھے لگ دے نے ایتھے بھی پڑھے گا قبر چ بھی پڑھے گا حشر چ بھی پڑھے گا جنوں لگ دے نہ پڑھے گا کملی والیا جی میں آواز آنی چاہیے ذرا کڈو نا آواز اس سبحان دا کی فائدہ جڑی بازاراں چ فیصلے چ چلے تے نبی دے پیار چ نہ چلے یک زبان ہو کے حضور دے سناخہ بن کے پڑھو کملی والیا سائیاں تیرے ویکھ ویکھ جنوں
میٹھے لگتے ہیں وہ بھی میٹھا وہ عقیدہ بھی میٹھا وہ پیار بھی میٹھا تے جنوں میٹھا نہیں لگتا وہ عقیدہ بھی کوڑا وہ پیار بھی کوڑا ضمیر دا بھی کوڑا تے طبیعت دا بھی کوڑا جنوں میٹھا لگتا ہے ایتھے پڑے گا کملی والیا کملی والیا سایاں تیرے مٹھڑے لے بول شالا روزی حشر دے ہواں تیرے میں کول شالا روزی حشر دے ہواں حضور امام الانبیاء تاجدار مدینہ میرے آقا دی بارگاہ حضرت جابر حاضر ہوئے یا نبی اللہ یا حبیب اللہ حضور سوال دا جواب دیو نا اللہ نے سب تو پہلا کیڑی چیز میں پیدا فرمایا حضور فرماتے ہیں سن جواب سن جے سمجھ آئے تو حضور دے دیوانے منگ بولنا ہے حضور امام الانبیاء دی بارگاہ دی جابر حاضر ہوئے یا نبی اللہ یا حبیب اللہ فدا کبھی امی یا نبی اللہ حضور سب تو پہلا اللہ نے کیڑی چیز میں پیدا فرمایا حضور فرماتے ہیں جابر اللہ نے سب تو پہلا تیرے نبی دے نور بھی بنایا خدا سلامت رکھے چہرہ جڑا حضور دی نورانیت سن کے اتھے بولے سبحان اللہ نہیں بولے جی میں بولنا چاہیے میں بولو سبحان اللہ منو یہ عادت نہیں میں جتھے نوکری پیش کرنا حضور دے غلام تڑپ کے بول دینے اور اس علاقے دا نہ پانی خراب نہ عقیدہ خراب نہ مزاج خراب اوے حضور بہودین ذکریہ ملتانی دے مسائے رہنے والے بندے دا مزاج ٹھنڈا نہیں ہو سکتا نبی دی محبت جڑا بولے میں دعا کرنا مولا اللہ نہ کرے جے قبر چ چپ رہ گیا حسنین دا نانا دے آخرت قبر چ بولے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت علماء حق اہل سنت فیض رضا فیض حضور محدث اعظم فیضان حضور غزالی زمان سبحان اللہ یہ نسبتاں نے جڑیاں بندے نو کلیاں نہیں چھڑ دیاں کسی دے دل چ ہوئے لو جی انہاں اولیاء اللہ دے پیاریاں دے حضور دے نعرے مارنے ہیں تے سانو پوچھدا کوئی نہیں اے بہودین ذکریہ ملتانی آپ دی بارگاہ مائی آگئی چھوٹا رہا بچہ پکڑے تے آگے کہنے لگی ذرا ویکھیو سرکار پتہ نہیں انہوں کی ہو گیا ہے آپ نے آنن فانن نظر اٹھائی لوح قلم تے جنہ دی نظر جائے انہوں رب دے ولی کہیں دے دے فرمایا اماں دا آخری ویلا آ گیا ہے دعا کرنے اللہ صبر دوے اللہ نعم البدل دوے اینی گل کیتی تے مائی دا بچہ ہتھاں چ دم توڑ گیا واپس لے کے آئی تے باہر بچیاں جے کھیلدے سبے شاہ رخ نے عالم مائی کہنے لگی وے لوکو ولیاں دے بومیاں تو کچھ نہیں لبدا زندہ پتر لے کے آئی ہیں مردہ لے کے جانی ہے بھائی شاہ رخ نے عالم بچیاں جے کھیلدے فرماندے نے اماں کیوں میرے دادے دے خلاف بول کے نامہ مال کالا کرنی ہے نیک تیرا پتر تے ہسدا پیا مائی دی نظرہ انج سا انج ہویاں تے ہسدا پیا چہرے تے مسکراہٹ پٹھی پیری واپس دوڑی بہودین ذکریہ ملتانی دی بارگاہ لجپال ہن مزاج بدل گیا بولن دا انداز بدل گیا اے تساں دی آکسی آخری ویلے آپ سمجھ کے شاہ رخ نے عالم دا کام میں فرمایا جا اماں اللہ لمبی عمر دے جا لے کے ٹر جا وہ لے کے گئی خادم نو بھیج کے بلایا فرمایا جا شاہ رخ نے عالم نو بلایا گودی چ بٹھایا سر تے ہاتھ پھیر کے فرمایا بیٹا انج نہیں کریدا طریقت دے اصولاں دے خلاف ہے شاہ رخ نے عالم دادے دی چولی چ تڑپ کے کہندے نے دادا اگر کسے روندے نو ہسانا طریقت دے اصولاں دے خلاف ہے تے طریقت نو کہو اپنے اصول بدل لے شاہ رخ نے عالم اپنے اصول نہیں بدلے گا نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان اولیاء سرکار کی آمد منٹھار کی آمد دلدار کی آمد مکی کی آمد بدری کی آمد لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت من سب نبیاً من سب نبیاً ڈٹ کے بولو من سب نبیاً نعرہ حیدری سرکار کی آمد نہیں بالکل انج نہیں حضور دی محبت سے بول سرکار کی آمد آمد مصطفیٰ
کی سمجھتے ہو جنہ دے نعرے مارنے ہیں کلیاں چھڑن گے؟ میں ایک گل میلاد تو پہلا تاں سنائیے بلکہ ضرور بھی سنائی دینے ہیں جڑی مرشد کریم دے آستانے تھے حضرت خواجہ سلیمان تو سبھی تھی سنائی سی اے اللہ نے اپنے بندے نے جڑا شرف بخشی ہے نا خواجہ سلیمان تو بھی اللہ دے بڑے کامل ولی گزرے نہیں تے آپ دا ایک مرید سی نائی حجامت کردہ سی آپ نے تے ایک دن حجامت کردہ نا رون لگ پیا آنسو خواجہ سلیمان دے سر تے ڈگے نظرہ اٹھائیاں فرمایا کی گل لی ہوئے کیوں رو نہیں پیا کہنے لگا حضور ایک 20 سال پہلا عرض کیتی سی نہیں انج نہیں جڑا گل سمجھے ہے بولے گا اوے اس مرید دی عقیدت تو قربان جاواں اور جن 20 سال پہلا عرض کی تھی دوبارہ نہ نہیں لیا آج مرید پیر کو تویز کران جائے تویز اثر نہ کرے دوبارہ پیر صاحب وہ زمین پٹ مارے گا تینے تویز اثر نہیں کیتا کوئی سپیشل جا تویز دیو تویز اثر نہیں ہویا اوے مرید دی عقیدت تو قربان جاواں 20 سال کٹ دیتے عرض کی سی روندہ آیا 20 سال پہلا حضور گلی چ بچہ کھیڑدا گم ہو گیا کوئی اٹھا کے لے گیا تو پریشان ہے بیوی بھی پریشان فرمایا اللہ صحیح خیر کرے گا اینی گل آکھی ہے اس گل تے 20 سال کٹ دیتے آج روندہ ہی پیا تو فرمایا کی ہوئے حضور آج بڑی نے تانا مارے ہے چنگا پیر لئی پھرنے وہ دے گیت گانا پتر نہیں لب کے دے سکیا آپ دا سر منڈا سی پہ ٹینڈ کردہ سی پیا ادھی کر لی سی ادھی باقی فرمایا جا پہلا کروں ہو کے آ باقی گل بعد بچ کر آگے مرید سی نا حکم ہو گیا نکلے دلیس تو پار کر گیا تے دلیس کا پیا تے کر مجمع لگا ہویا ہے کان چی آواز آئی اور نہیں اب 20 سالہ دا وچھڑیا پتر آ گئی سینے نہ لایا منہ چم کے کہنے لگا بیٹا کتھے چلا گیا سے بابا میں نو آپ نہیں پتا میں ایک جگہ تے بیٹھا چٹی داڑی والا بابا آیا کہنے لگا بیٹا گھر نہیں جانا میں کہ بابا جی نہ گھر دا پتا نہ ماں دا پتا نہ پیو دا پتا بابا کہنے لگا پتر اکھاں بند کر تیرے گھر دا بھی پتا تیری ماں دا بھی پتا تیرے پیو دا بھی پتا ابا جی اکھاں بند کی دیاں کھولیاں تے گھر اور نائی دے پیرا تلو زمین نکل گئی نائی کہنے لگا بیٹا اس مہربان دا نا ہی پوچھ لینا سی بیٹا کہنے لگا بابا ایڈی جلدی نہ کم ہویا نہ پوچھن دا یاد ہی نہیں لیا نائی کہنے لگا پتر کوئی نشانی یاد ہوئے انہوں نے کہا بابا نشانی نہیں بھول سکتا اس بابے دے سر دے اتے وال منڈے سا اتے وال سلام سا ہر چیز چٹی توڑیا پیر تے قدمہ چھے قدم چم کے کہنے لگا واہ پیرا یہ شان خدمتگاروں کی سرکار کا عالم کیا ہوگا اور جتھے حضور دے غلامہ دی شان بولو پھر بولو سبحان اللہ جدا عقیدہ ہے میرے نبی میرے نے دنیا دے بھی آخر چ بھی قبر چ بھی ایتھے بولے نا طرف کے بولے سبحان اللہ حضور امام الانبیاء تاجدار مدینہ تیرے تمہر جانا تو مولا دے والی حضور دی بارگاہ چ جابر حاضر ہوئے نے یا نبی اللہ حضور ایک سوال دا جواب تے دیو نا اللہ نے سب تو پہلا کیڑی چیز نو پیدا فرما رہا حضور فرمانے جابر سن اللہ نے سب تو پہلا تیرے نبی دے نور نو بنایا نعرہ تکبیر نعرہ رسالت
مینوں ساڈے مربیاں دی کوئی لوڑ نہیں ادا مرنا چگے پر مدینے مینوں ساڈے مربیاں دی کوئی لوڑ نہیں مینوں ساڈے مربیاں دی کوئی لوڑ نہیں ادا مرنا چگے پر مدینے چگے اے میرے مولا اقدا مڑکا بھرنا چاہنا عید نبی دی کرنا چاہنا اے میرے مولا خواہش میری یہ پوری کر دے میں شہر مدینے مرنا چاہنا ماشاءاللہ کریم نے فرمایا جابر اللہ نے سب تو پہلا تیرے نبی دے نور نو پیدا فرمایا بولنا مہربانی ہوں تساں نہیں چپ ہونا تسی چپ ہو گئے تو میں بھی چپ ہو گیا تو حضور دی محبت چ ایتھے بول مدینے چ مکینے گنبد خضرا حضور نظر رحمت عطا فرمان گے فرمایا جابر اللہ نے سب تو پہلا تیرے نبی دے نور نو پیدا فرمایا جدو پیدا فرما لیا رکھن دا خیال آیا کتھے رکھاں جیسا دی شان دے لائق اپنے قرب خاص وچ 12,000 سال ٹھہرا کے رکھے ہو جدو 12,000 سال مکمل ہو گئے نے جابر اللہ نے تیرے نبی دے نور دیاں 4 قسماں کیتیاں ایک قسم دے وچوں عرش نو پیدا کیتا ایک قسم دے وچوں فرش نو پیدا کیتا ایک قسم دے وچوں نہ فرشتیاں نو پیدا کیتا جنہاں عرش نو اٹھا کے رکھیا ہے پھر چوتھی قسم نے مقام حب تے 12,000 سال ٹھہرا کے رکھے ہو جدو 12,000 سال مکمل ہو گئے نے جابر اللہ نے تیرے نبی دے نور دیاں پھر 4 قسماں کیتیاں ایک قسم دے وچوں فرشتیاں نو پیدا کیتا ایک قسم دے وچوں چن نو پیدا کیتا ایک قسم دے وچوں ستارے نو پیدا کیتا پھر چوتھی قسم نو مقام رجا تے 12,000 سال ٹھہرا کے رکھے ہو جدو 12,000 سال مکمل ہو گئے نے اللہ نے پھر تیرے نبی دے نور دیاں 4 قسماں کیتیاں ایک قسم دے وچوں عقل نو پیدا کیتا ایک قسم دے وچوں علم نو پیدا کیتا ایک قسم دے وچوں توفیق نو پیدا کیتا پھر چوتھی قسم نو مقام حیات 12,000 سال ٹھہرا کے رکھے ہو جدو 12,000 سال مکمل ہو گئے نے تیرے میرے عقیدے دی آواز بلند ہونی چاہیے حضور فرماندے نے مصنف عبد الرزاق والا لکھ دے حضور فرماندے نے جدو مقام حیات 12,000 سال مکمل ہو گئے نے اللہ نے نظر ربوبیت پائی ہے پسینے کی طرح نور پھٹیا 1,24,000 قطرے پیدا ہو گئے اللہ نے انہاں نور دے قطریاں تو نبیاں تے رسولاں دیاں روحاں نو پیدا فرمایا یعنی کہہ سکتے ہو 1.25 نبی کما پہ جتنے نبی آئے نے اور سینہ تان کے گئے پلے ہوئے سچ تے ویڑے کھلو کے گج چکند کی لوڑے جتے مرضی سینہ تان کے کہہ سکنے جننے نبی نے سارے نبی حسنین دے نانے دے نور وچونے اے تُسا کوئی ایڈی کچی گل نہیں سنی جڑے نہیں بولے اور جننے نبی آئے نے حضور دے نور وچ رب نے پیدا فرمایا کیا فخر نہ سینہ چوڑا نہیں ہوندا آدم تیرے نبی دے نور وچوں اور نوح تیرے نبی دے نور وچوں موسیٰ تیرے نبی دے نور وچوں عیسیٰ تیرے نبی دے نور وچوں جتنے نبی آئے نے سارے میرے نبی خود تے نور ہے ہی ایسا جنہ دی نسبت نور نہ ہو گئی ہے رب نے انہوں نے بھی نور والا بنا چھڑیا ہے میں اپنے آقا حضور امام الانبیاء تاجدار مدینہ حضور دے خاندان دی نورانی لڑی دے نام سناوا اور جنہ پاک پشتا جب میرے نبی دے نور چمکیا جتے وقف ہوئے تسا بولنا ہے آج ساڑھے پیو دادے دا کوئی نام لوے ازی خوش ہو کے تو عزت دینے ہیں انہوں پیار دینے ہیں او دے تو خوش ہو کے انہوں نظرانے دینے ہیں بابا حضور مسجد نبی دے ممبر دے بیٹھے ہیں صحابہ دے مجمع سامنے حضور فرمانے نے من آنا دسو میں کون ہاں صحابہ عرض کیتی انت رسول اللہ تسی اللہ تے رسول ہو جواب دینا بھی کافی سی لیکن میرے نبی فرماندے نے اوے مینوں رسول منن والے ہو اے بھی تے ویکھو نا میں پتر کدا واں میں پوترا کدا واں یعنی حضور دا موج مبارک ہے کہ ویکھو میرا باپ کون ہے میرا دادا کون ہے یعنی کہ حضور اپنے خاندان دا نام سن کے خوش ہوندے نے فطرت انسانی ساڑھے پیو دادے نے کوئی عزت دے تو اسی خوش نہیں ہوندے تے میں اس حضور دی نورانی لڑی دے نام سنا لگا آدم علیہ السلام تو لے کے مصطفیٰ تک اے نور جنہ پیشانیاں چ چمکیا سن جتے وقف ہوئے حق ادا کر کے بول نہیں اے نور جناب آدم تو چلی ہو جناب شیش تک پہنچی ہو نبی شیش تو نور چلی ہو نبی نوش تک پہنچی ہو نبی نوش تو نور چلی ہو نبی کنان تک پہنچی ہو نبی کنان تو نور چلی ہو نبی محلائیل تک پہنچی ہو نبی محلائیل تو نور چلی ہو جناب یارے تک پہنچی ہو نبی یارے تو نور چلی ہو نبی دریس تک پہنچی ہو نبی دریس تو نور چلی ہو نبی متوسلے تک پہنچی ہو نبی متوسلے تو نور چلی ہو نبی
لامک تک پہنچے آؤ جناب لامک تنور چلی آؤ جناب نوح تک پہنچے آؤ جناب نوح تنور چلی آؤ جناب شام تک پہنچے آؤ جناب شام تنور چلی آؤ جناب ارفقشہ تک پہنچے آؤ جناب ارفقشہ تنور چلی آؤ جناب صالح تک پہنچے آؤ جناب صالح تنور چلی آؤ جناب ہود تک پہنچے آؤ جناب ہود تنور چلی آؤ جناب ارغو تک پہنچے آؤ جناب ارغو تنور چلی آؤ جناب شارخ تک پہنچے آؤ جناب شارخ تنور چلی آؤ جناب نخور تک پہنچے آؤ جناب نخور تنور چلی آؤ جناب تارخ تک پہنچے آؤ جناب تارخ تنور چلی آؤ جد الانبیاء حضرت ابراہیم تک پہنچے آؤ اے اپنے نبی دے خاندان دے نام سننا ہی پی آؤ حضرت ابراہیم تنور چلی آؤ نبی اسماعیل تک پہنچے آؤ نبی اسماعیل تنور چلی آؤ نبی کیدار تک پہنچے آؤ نبی کیدار تنور چلی آؤ نبی عوام تک پہنچے آؤ نبی عوام تنور چلی آؤ نبی اوس تک پہنچے آؤ نبی اوس تنور چلی آؤ نبی منرہ تک پہنچے آؤ نبی منرہ تنور چلی آؤ نبی سماع تک پہنچے آؤ نبی سماع تنور چلی آؤ نبی زارے تک پہنچے آؤ نبی زارے تنور چلی آؤ نبی ناحس تک پہنچے آؤ نبی ناحس تنور چلی آؤ نبی مکسر تک پہنچے آؤ نبی مکسر تنور چلی آؤ نبی ایہام تک پہنچے آؤ جناب ایہام تنور چلی آؤ جناب اکنات تک پہنچے آؤ نبی اکنات تنور چلی آؤ نبی غیشر تک پہنچے آؤ نبی غیشر تنور چلی آؤ نبی ذیشان تک پہنچے آؤ نبی ذیشان تنور چلی آؤ نبی غیزہ تک پہنچے آؤ جناب غیزہ تنور چلی آؤ نبی عربہ تک پہنچے آؤ نبی عربہ تنور چلی آؤ نبی الحسن تک پہنچے آؤ نبی الحسن تنور چلی آؤ نبی یحزن تک پہنچے آؤ نبی یحزن تنور چلی آؤ نبی سربہ تک پہنچے آؤ جناب سربہ تنور چلی آؤ نبی سمر تک پہنچے آؤ نبی سمر تنور چلی آؤ نبی حمدان تک پہنچے آؤ نبی حمدان تنور چلی آؤ نبی اتباع تک پہنچے آؤ نبی اتباع تنور چلی آؤ نبی عبید تک پہنچے آؤ نبی عبید تنور چلی آؤ نبی ابکر تک پہنچے آؤ جناب ابکر تنور چلی آؤ جناب عیفہ تک پہنچے آؤ نبی عیفہ تنور چلی آؤ نبی ماہی تک پہنچے آؤ نبی ماہی تنور چلی آؤ نبی جاہم تک پہنچے آؤ نبی جاہم تنور چلی آؤ نبی طالق تک پہنچے آؤ جناب طالق تنور چلی آؤ جناب یدلاف تک پہنچے آؤ نبی یدلاف تنور چلی آؤ نبی بلداس تک پہنچے آؤ نبی بلداس تنور چلی آؤ نبی اوس تک پہنچے آؤ جناب اوس تنور چلے آؤ تو جناب سلامہ تک پہنچے آؤ کڈے سونے نام میرے نبی دے خاندان دے جناب سلامت نور چلی آؤ جناب ہم یسا تک پہنچے آؤ جناب ہم یسا نور چلی آؤ جناب عبد تک پہنچے آؤ جناب عبد نور چلی آؤ جناب دنان تک پہنچے آؤ جناب دنان نور چلی آؤ جناب مات تک پہنچے آؤ جناب مات نور چلی آؤ جناب نزار تک پہنچے آؤ جناب نزار نور چلی آؤ جناب مدر تک پہنچے آؤ جناب مدر نور چلی آؤ جناب الیاس تک پہنچے آؤ جناب الیاس نور چلی آؤ جناب مدرکہ تک پہنچے آؤ جناب مدرکہ نور چلی آؤ جناب خزیمہ تک پہنچے آؤ جناب خزیمہ نور چلی آؤ جناب کنانہ تک پہنچے آؤ جناب کنانہ نور چلی آؤ جناب نظر تک پہنچے آؤ جناب نظر نور چلی آؤ جناب فہر تک پہنچے آؤ جناب فہر نور چلی آؤ جناب غالب تک پہنچے آؤ جناب غالب نور چلی آؤ جناب لوئی تک پہنچے آؤ جناب لوئی نور چلی آؤ جناب کعب تک پہنچے آؤ جناب کعب نور چلی آؤ جناب مرہ تک پہنچے آؤ جناب مرہ نور چلی آؤ جناب کلاب تک پہنچے آؤ جناب کلاب نور چلی آؤ جناب قصی تک پہنچے آؤ جناب قصی نور چلی آؤ جناب عبد مناف تک پہنچے آؤ جناب عبد مناف نور چلی آؤ جناب ہاشم تک پہنچے آؤ جناب ہاشم نور چلی آؤ جناب عبد المطلب تک پہنچے آؤ جناب عبد المطلب نور چلی آؤ جناب عبداللہ تک پہنچے آؤ جناب عبداللہ نور چلی آؤ سیدہ طیبہ سیدہ آمینہ دی چولی جگمگا اٹھے نعرہ رسالت نعرہ رسالت شان مصطفیٰ مقام مصطفیٰ عزت مصطفیٰ عظمت مصطفیٰ امت مصطفیٰ خاندان مصطفیٰ سارے بولو زندہ باد خاندان مصطفیٰ اے نور سیدہ طیبہ طاہرہ مومنہ جو فرمانی جملے لوگ کی سیدہ بھی ماندے نے طاہرہ بھی ماندے نے مومنہ منن لگی موت پہ جندی میں کہ میرے نبی دی ماں سیدہ بھی ہے طاہرہ بھی ہے اور مومنہ بھی ہے کھانے والا لیو اس پنڈ دا کی نا تولے وا ماشاءاللہ اللہ کرے عشق وچ تلو حشر دے میدان وچ تینو پتہ لگے حضور دی محبت سے بولن دا کی کمال ہے اور نبی دی ماں دی عزت بول کائنات دے ماں پیو دیاں عزت حضور دے والدین تو قربان میلاد منانا او دا قبول ہے جڑا نبی دے ماں پیو دا ایمان مندا ہے
کہہ سکتے ہو حضرت جی یہ کیوں جی گل کر دیو اسی کیویں نہیں آپ دے ماں باپ دا ایمان میں کہا کتاباں پڑھیاں ضمیر دے کوڑے عقیدے دے کوڑے دل دے کوڑے تے شکل دے کوڑے حضور دے ماں باپ نو ایمان تے نہیں مندے تے میں کیا ملتان دی سر زمین تے بیٹھے ہیں حضور بہاؤدین ذکریہ ملتانی دی چوکھڑ دا سارا لے لینے ہیں جڑے نبی دے ماں پیو نو ایمان والا نہیں مندے انہوں ایک پیغام ضرور دینا اگر جے میرے نبی دے ماں پیو مومن نہیں پھر دنیا جے مومن جمعی ہی کوئی نہیں حضور دے ماں باپ کون نے سارے بولو نا اچھی بات نا حضور دے ماں باپ کون ہے جگہ تے میں گل کی تھی مولوی صاحب کہنے لگے جی بالکل تسی انہاں دا ایمان مان دے اسی نہیں مان دے میں جاؤ جہنم چ نہیں مان دے میں کہا قرآن فرماندا ہے مچھلی بڑی عزت دے قابل اے جی کیڑی میں کہا جی دے پیٹ چ نبی یونس 40 دن گزارے ہاں ہاں بالکل جی قرآن نے آکھیا ہے مچھلی بڑی عزت دے قابل تے میں کہا اس مچھلی دی عزت مننا ہے جنوں قرآن نے عزت دے قابل آکھیا ہے جی دے پیٹ چ نبی یونس 40 دن گزارے تے اس ماں دی عزت کیوں نہیں مندا اج دے پیٹ چ محمد عربی 9 مہینے گزارے نے حضور دی امی جان سیدہ طیبہ طاہرہ سیدہ آمینہ پاکینیاں نے این ولادت دا وقت قریب کی وینی نوریاں دا سردار ملائکہ دا سردار جبریل امی میرے گھر دے ویڑی جی کھڑا دودھ دا پیالہ لے کے عرض کرتا سیدہ پی لو سیدہ او جڑے آندے نے سرکار دے میلاد تے لائٹاں لانیاں نہیں جائز روشنیاں کرنیاں نہیں جائز سیابہ کیتا ہے میں کہ سیابہ دا تو نہیں پتا پر رب کیتا ہے مٹھے بولے ہو یار نہیں انج بولنا میں یقین جانو میں نہیں کہنا کہ میرا صبر ویکھو تے میرا بولنا ویکھو نا جیڑی میں گل پیش کرن لگا عقیدے دی گل ہے جڑے آندے نے جی روشنیاں چراغاں کر دیو کسے کیتا ہے میں کہ بالکل کیتا ہے جی کنے کیتا ہے میں عرش عظیم دے رب نے کیتا ہے حوالہ پیش کرنا حضور دی ولادت ویلے سیدہ طیبہ طاہرہ سیدہ آمینہ دے کل 2 بیبیاں نے ایک دا نام حضرت شفا ایک دا نام فاطمہ بنت اسد سردار مکہ خانہ کعبہ دا طواف کر دینے پہ بندہ دوڑا دوڑا گیا سردار مکہ مبارک ہوئے حضور مبارک ہوئے فرمایا کی ہوئے اللہ نے تاڑے مرحوم پتر عبداللہ نو چاننا نو سونا پتر عطا کیتے ہیں جیڑا اس خوشخبری دے بولے میں دعا کرنا مولا انہوں مرن تو پہلا آنے کے خوشخبریاں عطا کری حضرت سردار مکہ فرمانے نے کی ہوئے حضور اللہ نے تیانو پتر عطا کیتا ہے طواف ہوتے ہی چھڑیا کار آئے سیدہ زمین تے لیٹی ہیں ادھر شفا ادھر فاطمہ بنت اسد ڈیوٹی چ کھڑے نے جناب عبدالمطلب سیدہ آمنہ فرما دی شفا جی بی بی ایدے دادے نو دسو ایدے پوترے دی کی شان ہے حضرت شفا کے لیے سردار مکہ کی بیکھے ہیں آج تو پہلا جڑے تارے افلاک تے چمک دے سا آج آمینہ دے کر دی دیوار تے چمک دینے پہ تارے نیڑے آگئے اینا نیڑے آگئے میں ڈر گئی کتے میرے اتے نہ ڈگ پن سائنس کہندی یہ کہ ایک تارہ ایڈا وڈھے ہے زمین تے آئے نا سمیٹ لوے زمین اپنے اندر تارہ نہیں تارے آئے کہہ سکتا کوئی بندہ حضرت جی آپ ہی آندے ہو پہ ایڈا وڈا ہے تو پھر ایک نہیں آیا کئی آئے نے ایڈا وڈا کیویں آ سکتا ہے میں کہا سن کریم نے فرمایا تارے ہو تانوں وجود دیتا ہے مقام دیتا ہے رتبہ دیتا ہے اپنے مقام جو وڈے ہی بن کے رہو پر جدو میرے یار دی چوکھڑ تے جانا ہے وہ تو وڈیا بن کے نہیں چھوٹیا بن کے حضور دے بوئے تے جانا ہے حضور دی امی جان سیدہ طیبہ طاہرہ سیدہ آمنہ کہندیاں نے نوریاں دا سردار ملائکہ دا سردار روح الامی جبریل امی میرے گھر دے ویڑے چ کھڑا تے دودھ دا پیالہ لے کے عرض کردا سیدہ پی لو میں رج کے پی لیا سیر ہو کے پی لیا آ حضور دے میلاد جڑے جبریل نعرے بلند کیتے نعرے سنا لگو علامہ محدث ابن جوزی بیان الميلاد النبوی دے اندر نعرے نقل کیتے نے ایک ایک نعرے تے ایتھوں آواز نکلے ایتھوں جدا عقیدہ سلامت محبت سلامت ایتھے بھی بولے گا قبر چ بھی بولے گا آ جبریل نے پہلا نعرہ بلند کیتا حضور دی ولادت ہون لگی ہے جبریل نے پہلا نعرہ بلند کیتا ہے اظہر یا سید المرسلین اے سارے رسولان دے سردار آ جاؤ بولنا سبحان اللہ اے سارے نبیان دے سردار آ جاؤ اظہر یا نبی اللہ اللہ دے نبی آ جاؤ
اگلا نعرہ ترجمہ نہ بھی ہوئے گا، توجہ فرمانا، آپ ہی سمجھ آئے گی سنی دے عقیدے دے دل دی آواز۔ جبریل کی کہتے ہیں اظہر یا رسول اللہ، اے اللہ دے رسول آ جاؤ، اظہر یا رحمت للعالمین، اے سارے جہانہ دی رحمت آ جاؤ، اظہر یا خیر خلق اللہ، پوری کائنات جو سونیاں آ جاؤ، اظہر یا محمد بن عبداللہ، اے عبداللہ دی اکھ دے تارے، آمینہ دے راج دلارے، تشریف لے کے آ جاؤ۔ آپ دی امی جان کے نہیں دنیا والے ہو، پتہ میرے شہزادہ کیویں آیا، سننا ذرا، سیدہ طیبہ طاہرہ سیدہ آمینہ کے نہیں دنیا والے ہو، میرا شہزادہ محمد عربی فظہر صلی اللہ علیہ وسلم کل بدر المنیر، میرا شہزادہ 14ویں رات دے چن وانگو چمکدا ہویا گیا۔ حضور 14ویں رات دے چن وانگو چمکدے ہوئے آ گئے، میرے حضور آ گئے، میرے حضور آ گئے، جنہوں حضور دے آن دا جنہ چاہ ہے نا، وہ چاہ والی یہ بات چہرے تو بھی نظر آئے، میرے نبی آ گئے۔ اور توجہ فرما کے بولیے ذرا، میرے نبی دی ولادت تو پہلا کی حال سی، نہ بہن دی عزت، نہ ماں دی عزت، نہ بیٹی دی عزت، یتیمہ دیاں آہاں، بیوہ دیاں سسکیاں، کریم دی بارگاہ چکیاں، مولا ساڑھا بھی کو مددگار بھیج، ساڑھا بھی کو والی بھیج، یک دم ماحول بدلیا۔ ابرا دے کعبے تے حملہ کرن تو ٹھیک 55 دن بعد یونانی مہینہ اپریل دا، اپریل دی 22 تاریخ، جیٹھ دی 1 تاریخ، دن رات 24 گھنٹے جو 14 گھنٹے گزر چکے سا، 10 گھنٹے باقی سا، آسمان تو برج حمل تو سورج 33 منٹ 22 سیکنڈ اگے جا چکیا سی۔ پیر دے دن صبح 4:53 تے جہانہ دا پیر آ گیا۔ میرے نبی آئے کہ جملہ ترنم نے نہیں آکھیا، ایدہ پروٹوکول نہیں مٹھا بولنا ہے، اور جدو حضور آئے یکدم ماحول بدلیا، ہر ایک لب پر یہی سوال تھا، ارے کہاں سے اتنے سرور آ گئے، ہر ذرہ پکار اٹھا، حضور آ گئے، حضور آ گئے، حضور۔ میرے نبی آئے، لو جی آخری گل سنو، گل کمپلیٹ کریے، حضرت علیمہ آ گئی ہیں نا لین حضور نو، توجہ فرمانا، سرکار 4 پائی تے لیٹے نے، علیمہ نو کار اندر داخل ہوئیاں، نوکرانی ہاتھ پڑھ کے لے کے گئی، تے حضور لیٹے نے چہرے تے کپڑا، حلیمہ کے نیے میں ڈر گئی، کیویں اٹھاواں، گل لذت لے کے بولنے والی ہے، مہربانی توجہ فرمائیو، لذت ایمانی نصیب ہوگی اس بندے نے جڑا بولے گا۔ فرمانی ہے میں ڈر گئی، کیویں اٹھاواں، فرمانی ہے میں چہرے تو ہمت کر کے کپڑا چہرے تو نہ ہٹایا، جدو ہٹایا تے حضور مسکرائے پہلا، اکھاں بعد وچ کھولیاں۔ جڑے نہیں بولے کوئی گل نہیں، میں نہیں دکھی ہونا تھے، نصیب تے قسمت دی گل ہے، حضور مسکرائے پہلا، اکھاں بعد وچ کھولیاں، یعنی بند اکھاں نہ بھی نبی جان گئے میری ماں حلیمہ آ گئی ہے۔ اچھا ہن جدو آئے آخری گل، حلیمہ نے حضور نے پکڑیا، سینے نہ لایا، منہ چومیا، ایک گل کی تھی، لو جی آخری گل سنو تے خدا حافظ۔ حضرت عبدالمطلب ڈیوٹی چ کھڑے نے، فرمانے بیٹی آمینہ، جی بابا، اے حلیمہ کیڑی گل تے ہس دی ہے بھئی، بابا حلیمہ کہندی ہے بڑے بڑے بچے ویکھے نے پر اے دے ورگا نہیں ویکھیا۔ حضرت آمینہ کہندی ہے بابا، حلیمہ کے نکے دے پینڈ چو آئیے، میں ایڈے وڈے مکے شہر سے ایڈے ورگا نہیں ویکھیا۔ سردار مکہ بولے بیٹی آمینہ، تو ایک مکہ شہر ویکھے ہے، میرے کو پوچھ، میں عرب دے شہر ویکھے، میں روم دے شہر ویکھے، میں عرب دے کئی ملک ویکھے، میں انہیں ملکاں جے دے ورگا نہیں ویکھیا۔ ذوق کہندے جبریل